پیریا۔ ہیں؟ توں ساتھ بھاویں میرے نال تھوڑا دینا ایں۔ اچھا۔ پر جگا تیرا حق نہیں مارے گا۔ او میرے نال توں ذلیل تاں ہوندا ایں نا۔ ہن پیسے ادھے میں تینوں دیواں گا۔ او جگیا، جے توں میرا حق نہیں مارنا اے تے میرا وی نہیں دل کردا تینوں چھڈن واسطے۔ اوئے انہاں گلاں دا شبیریا مینوں بڑا پتہ اے۔ او جنا وی مشکل ٹائم آیا، توں میرے نال ہی رہیا ایں۔ او جگیا، توں ٹینشن نہ لے، ساری زندگی میں تیرے نال رہساں، پیر مرشد دی دعا نال۔ صدقے بھائی رملی، صدقے، چسا کرائی کھڑوتا ایں کہ تے اسی وی تاں تینوں کدے پرایا نہیں سمجھیا۔ او جگری یار سمجھدا ہوناں۔ لے پھڑ پیسے۔ لے آ یار۔ ویکھیا ای؟ برابر آ چاہیا؟ برابر آ، تیرے نال بے ایمانی جیہڑا نہ کراں، شالا انھا ہو جاواں۔ ہاں، واہ جگیا واہ۔ ایہہ تیرے سکھ اے۔ او تینوں چھڈ گئی اے معشوق تیری؟ ہاں یار، او مینوں بڑا افسوس اے ویسے یار۔ چھنو مر جانی، ویکھ لے درکھاناں دے منڈے نال دب گئی، حالانکہ تیرے چ کس چیز دی کمی آہی؟ پیسہ وی تینوں بڑا کھوایا۔ چنگا بھلا میں منہ مچھ لگن والا سی۔ ایویں گل اے، صرف تیرے کیلشیم دی کمی نہ نہ ہوندی تے او چھڈ کے نہ جاندی۔ او میں اوسے دے غم چ گانا سنا دے۔ ہو مینوں کر نہیں ساڑ کے کولا وے ڈھولا، سیاݨا تھی ویاں، اے سیاݨا تھی ویاں۔ ہو مینوں کر نہیں ساڑ کے کولا وے ڈھولا، سیاݨا تھی ویاں، سیاݨا تھی ویاں۔ او تیرے ویکھݨ لئی پئیاں آون کاپ توں پریاں وے ماہی۔ اوئے سوہݨیاں سوہݨیاں اکھیاں کجلے بھریاں وے ماہی۔ اوئے سوہݨیاں سوہݨیاں اکھیاں کجلے بھریاں وے ماہی۔ او گھڑی ماسا اے گھڑی تولا وے ڈھولا، سیاݨا تھی ویاں، ہائے سیاݨا تھی ویاں۔ مینوں کر نہیں ساڑ کے کولا وے ڈھولا، سیاݨا تھی ویاں۔ او میرا بڈ بڈ ویندا ہاں جدوں توں اوکھا جھلیندیں۔ او مینوں قسمیں تیرے سر دی، ہاں میرا چیر سٹیندیں۔ او مینوں قسمیں تیرے سر دی، ہاں میرا چیر سٹیندیں۔ ایویں رسیا نہ کر توں ڈھولا وے ڈھولا، سیاݨا تھی ویاں۔ مینوں کر نہیں ساڑ کے کولا وے ڈھولا، سیاݨا تھی ویاں۔ او گل سن میری، آ پیسے جیب پا لے، کوئی کھوندا اے تے مڑ میرے چوں دوبارہ ہتھ منگی کھڑا ہوسیں۔ بندہ توں ایہو جیہا ای ایں۔ پورا آگا آویں نا، جدوں میں تینوں ویہنا نا، مینوں ہک وار شک پے جاندا جیویں کھر کڈھن والی کتی نال لئی وا۔ او یار، تکڑا لگ پیا نا یار مڑ میرے نال۔ مذاق کرنا تیرے نال، اگے اٹھے ٹائم تے سیریس رہنے آں۔ او میں تینوں خوش خوش رکھنا جگیا، جس ویلے توں ایہو جیہی گلاں کرنا نا، اسے میرا دل ہی ڈھے ویندا۔ اے اللہ کا ہن مویا جدوں دے ہویا، اگے میرا دل ڈھے جاندا۔ او ڈالی میں اس طرح حرکتاں نہ کیتیاں کر، ایویں تیرے نال مذاق کردا ہوناں۔ ہک ہور کوئی دکھیا جیہا گانا سنا تے مڑ اتھوں نکلن کریے۔ اچھا۔ ہاں۔ ہو تیرے پچھے وطناں دے سکھ ٹھکرائے نے، تیرے پچھے وطناں دے سکھ ٹھکرائے نے، پار میں چھڈ کے رمانی ڈیرے لائے نے۔ ہو تیرے پچھے وطناں دے سکھ ٹھکرائے نے، تیرے پچھے وطناں دے سکھ ٹھکرائے نے، پار نوں چھڈ کے رمانی ڈیرے لائے نے، پار نوں چھڈ کے رمانی ڈیرے لائے نے۔ دل وچ پیار تیرا سانبھ سانبھ رکھیا، دل وچ پیار تیرا سانبھ سانبھ رکھیا، اکھیاں نے کسے نوں ہور نہیں تکیا، دکھ تیرے پیار والے میں جھولی پائے نے۔ عیسیٰ خیل چھڈ کے رمانی ڈیرے لائے نے۔ او بابا بابا! کر ہن چھیتی توں ملاپ دیاں صورتاں، کر ہن چھیتی توں ملاپ دیاں صورتاں۔ اوئے ہر ویلے رہندیاں نی مینوں تیریاں ضرورتاں، ہر ویلے رہندیاں نی اوئے مینوں تیریاں ضرورتاں۔ او چھوندے چھوندے ہن نیڑے نیڑے ہن آ جا، آپاں ٹر چلیے کتے ہور کم پا چا۔ اوئے آپاں ٹر چلیے کتے ہور کم پا چا۔ الا لا لا لا، کپیا مڈھ کانا۔ اوئے جدوں تیری یاد آندی، اوئے جگا تیرے غماں وچ رجھ باہناں۔ او پتناں تے بیڑی ڈھولا تیار اے، او یار رل ٹھلا اے یار، اللہ لاسی پار اے، پتناں تے بیڑی۔ او پتناں تے بیڑی، اوئے بیڑی وچ پتاسے۔ او تیرے نال نوں خوشیاں، اوئے آہدا رگت لا تے نال تیرے نال میرے ہاسے، اوئے تیرے نال ہاسے میرے ہاسے۔ سنا فیر، اج کیسا فیصلہ کیتا اے؟ واہ چوہدری صاحب واہ، اگے ایہہ جیہا فیصلہ تسی کدے نہیں کیتا۔ جیہا جیہا اج فیصلہ کیتا نا، چس بلا دتی نے۔ او فیصلے میں اگے وی سوہنے کرنا، لیکن اگے تینوں سمجھ نہیں آندی۔ اج تینوں تاں سمجھ آئی، اج بکرے دا گوشت کھادا ای۔ اچھا، اگے مڑ دال تے سبزیاں والے فیصلے ہن، تے جیہڑے اتوں لگ جاندے، اج بکرے والا فیصلہ، تاں گل سمجھ آ گئی۔ او کاکا، ایہہ جے نہ سوچا کر، جو نصیباں چ ہووے، او لبھ جاندا اے۔ جے ایہہ گل اے نا چوہدری صاحب، اپنا نا ستارا تیز ہو گیا، اک مینوں ٹیوب برش لے دیو، میں دند وی تیز کراں۔ چپ کر ذلیل دے بچیا، چوہدری کدے ٹیوب برش نہیں کیتا، جدوں وی کیتا مسواک کیتا، کیونکہ فائدے ہی بڑے مسواک دے۔ اچھا، اتھوں میں نا بہتر ہوندا، جیہڑا دند رگڑیندے نا، اتھوں گھنے تیز ہوندے جے۔ تیرے دند مٹھے نیں؟ او ذلیل دے بچیا، بچپن چ کتا پیا سی پستا، اوندا زہر تے تیرا زہر یک برابر ہی اے۔ اچھا، چلو اینوں چھڈو، میرے پیٹ چ درد ہوندی پئی، مینوں اک کوک دی بوتل پواؤ۔ ذلیل دا بچہ دا بچہ۔ چل ڈیرے تے چلنے آں گھرے، اوتھے چل بوتل پیوانا۔ آ عینک 20 والی مینوں چا دیو۔ ایہہ 20 والی نہیں اے، کسے دسی وی نہ چار بندیاں دے وچ۔ اچھا۔ 70 روپے دی لئی اے۔ آ وے۔ ہاں، 50 روپے یکدم اڈا دیندا اے۔ ٹھیک اے جی، نہیں ڈردا، چلو گا۔ ذلیل دا بچہ۔ اوئے ہاں ہاں، چلنے آں جٹ تاں اک واری نال۔ او مڑ میں آپ تینوں سد لیساں۔ جٹا۔ جی آئی۔ آ جا میرا سوہنا، اگے میں بولیا وی آ، تینوں آواز نہیں آئی؟ او جی، میں آٹا گندی پئی سی، آٹے چ میرے ہتھ سی، اس لئی جیہڑا اے نا میں بولی کوئی نہیں۔ ماشاءاللہ، سمجھدار رن میری بڑی اے۔ تے سالن کی پکایا ای؟ سالن تے جی میں ہالے تک کوئی نہیں بنایا، صرف آٹا گنھیا۔ میں کہیا اونی چکر سالن دے بندیاں بندیاں ایہہ آٹا وسب جائے گا۔ ہن تسی مینوں دسو کہ کی بنانا اے؟ میرا تے ذہن ہیگا سی کہ آنڈے تے پیاز بنا لیندی۔ آ سوہنا، آنڈا پیاز رہن دے۔ او گرمی تے ارلاٹ کڈھی کھلوتی اے۔ میرا تے اک ہور ارادہ بندا پیا اے۔ جی، او کیہڑا؟ او کچی لسی بنا لویے تے نال دو چار امب منگا لویے تے اوہدے نال کھا لویے۔ واہ جی واہ، فیر تے چس ہی آ جائے گی، فیر تے چس ہی آ جائے گی۔ او چس آوے کیویں نا؟ نالے میری ہور گل سن لے۔ ہاں جی۔ اپنی تندوری اے دھپ تے، ایتھے روٹیاں نہ لاویں، ہور سیکا بن جسے۔ تے فیر کتھے لاواں؟ اوئے ایں کر، ایدے ارشاد دی تندوری تے لگی جا، او نم دے تھلے اے، اوتھے چھاں تے روٹیاں لا کے لے آ۔ چنگا جی، میں فیر لان جاندی۔ رک۔ آ میری کمائی دے پیسے پھڑ۔ بسم اللہ جی۔ ایہہ سارے ہن مٹھ کے ولیٹ تے ہتھ چ نہ کرو۔ میں جا کے امب وی لیاؤنے نیں، امب والا میرا بھنوئیا نہیں، تینوں پتہ اے میرے کول 1 روپیہ وی ہووے میں تیری تلی تے رکھنا۔ ہاں جی، تے کنے چاہیدے نیں جی پیسے؟ بقایا جیہڑے نیں میں صندوق چ رکھ داں گی۔ تیری زندگی ہو جاوے، 200 دے۔ ایہہ لو جی 200۔ لسی واچھا نہ لاونی، دودھ وی لیاؤنا اے۔ ہاں، چنگا۔ کنے پیسے دینے؟ 100 روپیے دا بڑا اے، دو تے جی آں۔ ایہہ لو جی، ایہہ نال برف وی لئی آ۔ چلو ٹھیک اے۔ ایدھر ویکھ، دو تلسیاں میں راہ چ لئیاں نیں۔ اک میں کھادی اے، جس ایں کھول کے کیتی نا، ایمان نال تیری تصویر میری اکھاں چ آ گئی۔ تے آ میری جان دی سونہہ، آ اج کھانی اے۔ چنگا، میں پیسے رکھ کے اندر آنی۔ پیسے توں نہ رکھ، توں روٹیاں لا آ، میں بوہا دینا تے میں او چیزاں پھڑ لیا۔ چنگا، فیر میں پلو نال بنھ لینی آں، آپ ہی رکھاں۔ جا، جا۔ چل نی جٹا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، 2 منٹ بوہا تے دیو تے اندر حبس بن جاندے۔ پوٹھے پکے ہن نا۔ چٹکی۔ کی ہے؟ مینوں اک گل تے دس۔ پچھ۔ تینوں جو میں آکھیا کہ آودے بھراواں کول 50,000 روپیہ منگ، توں انہاں کول پیسہ نہیں منگنی، توں بڑی مسکنی ہے۔ چلو جی، ایندے چ ہن مسکنی والی کیہڑی گل؟ اینے تیرے کول پیسے، لیکن جیہڑی تیری سوچ نا، او لالچاں والی ہے۔ لالچ کیتا تے اینے جوڑے نے۔ صحیح، سیانے ایویں نہیں کہندے کہ لالچ بری بلا ہوندی ہے، اک دن توں پچھتانا ای۔ سیانی بن، ماں نہ بن۔ اگے ٹر، ساوی مرچ جئی جاندے۔ پرائیویٹ جج صاحب، اگاڑی عدالت کھول کے بیٹھے جے، دسو کی گل اے؟ اوئے پریشانی چھوٹی جئی اے، ایہہ چھوہر دی پریشانی اے، ایندے کول پچھ اینوں مسئلہ کی اے۔ او راتی مینوں آہندی میں آودے گھر جانا اے، سویرے تیار شیار ہو کے کھڑوتی، میں کہیا میں ڈیرے تے جاندا پیاں، مینوں مل لے، آہندی میں نہیں جانا۔ ابا، راتی اوہنے فون کیتا کہ تیار ہو جاویں تے تینوں میں لون آساں۔ میں دنے تیار ہوئی آں، اوہنے فون کیتا کہ توں نہ تیار ہو تے میں تاں لاہور جاندا پیا۔ ہن تاں میرا دل ہی کوئی نہیں ہیگا، اس گلوں تے میں پریشان ہو کے بیٹھی آں۔ اوئے ہوئے، اوہنوں کوئی ضروری کم ہوسی، اس وجہ توں او وچارا چلا گیا ہونا اے۔ ضروری کم کوئی نہیں اے ابا، او پٹھیاں کماں تے لگا ہویا، مینوں تے لگدا کسے چھوہر دے مگر گیا ای۔ او میری دھی، توں اوہنوں آودے سائیں نوں آپ سمجھا۔ او میں سمجھاندا چنگا لگساں؟ چوہدری صاحب، تسی پرسوں سبزیاں ریڑھی تے چھوہری نوں گھیرا پائی کھڑے ہو۔ دور دور، ذلیل دا بچہ نہ ہوندا۔ باہر دی گلاں باہر رکھیا کر۔ چپ کر۔ اچھا۔ ہاں وے، کی گڑ گڑ کردا پیا چوہدری صاحب دے کناں چ؟ کوئی گل وی نہیں، 20 روپیے۔ ٹھیک ہے۔ اماں۔ ہاں۔ بھکھ بڑی لگی کھلوتی ہے۔ بیٹا، بھکھ لگی ہے نا، سالن بنا، آٹا گن کے روٹیاں پکا، آپ وی کھا تے سانوں وی کھوا۔ ٹھیک ہے اماں جی۔ لے بھئی، آہ گل چنگی کیتی نے۔ تساں روٹی ٹکر دا کرو تے میں ڈیرے وی چکر لائی آواں، جتھے روٹی پک جاوے۔ آ گلاں نوں گھلیا چا، ایمن سادل جا۔ گلاں نوں گھلیا چا، تسی ہن تے نکلے شامی آون نا، ڈیرے تے تسی لبھنا کوئی نہیں، پتہ نہیں کتھے جاندے ہو۔ بلکہ ایں کرو، توں وی میرے نال چل۔ چل۔ پچھوں کوئی چولڑا نہ ماری جائے۔ پتہ تھا ہی مڑ۔ ہاں۔ بہانہ ہوندا باہر جان دا، چل نی آ اندر چلیے۔ ہن ایویں مڑی مچھی طرح منہ کر کے بہو نا، جیندا آپاں انتظار پئے کرنے آں اس راہ تے۔ کوئی گانا بنا کے سنا دے۔ اچھا۔ او تاہیں لایا اس سڑک تے ڈیرا، ڈھولے ایہدا آونا اے۔ دل بجھی ودا ہی اج میرا، ڈھولے ایہدا آونا اے۔ تاہیں لایا اس سڑک تے ڈیرا، ڈھولے ایہدا آونا اے۔ ہک منٹ، جیندا انتظار کردے پئے آں، او سامنے وگیا آندا۔ او جگا، او جگا، او جگا، او جگا۔ او چبلا، ایہہ میرا کنگن مینوں لبھیا ہے، توں میرے کولوں اج کیوں منگدا پیا ہے؟ یار، میں تیرے برابر تے بھائیوال نہیں ہاں۔ او ایہہ کہاں ویکھیا ہے؟ ویکھیا بھاویں توں ہے۔ چایا کنے؟ چایا توں ہے۔ تے اج منگنا میرا سالا ہے۔ یار، میں تیرے برابر بھائیوال ہاں، میرا حصہ بندا ہے۔ ماں کلے دے اُتے ٹھوس ہے یار، نہ ایویں میرے نال زیادتی کیتا کر یار۔ بے وقوف جیہا نہیں تاں۔ بے ایمانی آپے وکھائی کھلوتا مینوں ہن آن کے۔ تے کوڑا۔ او جگیا، تیرے واسطے گل چنگی نہیں ہے۔ سونے دا کنگن ویکھ تے نال ہی ضمیر بدل گیا۔ ضمیر میرا بدلے یا نہ بدلے، او سندھی گواڑی دے منہ والیا، میں تینوں حصہ اج کوئی نہیں دینا۔ او توں بھلا لائتے دا منڈا نہیں ہے، جگا؟ ہاں، ہاں، بالکل میں جگا ہاں۔ تے کیا رولا پائی کھڑے جے؟ او رولا کوئی نہیں ہے، ایویں دھکے شاہی کیتی کھلوتا ہے۔ آہ کنگن اتھوں مینوں لبھیا ہے تے میں ہی چایا ہے۔ ایہہ ہن مینوں آہندا آ دے چا۔ میں بے وقوف ہاں، اینوں آ دیواں؟ اوئے، تہاڈا فیر رولا میں مکاواں؟ مکا۔ اچھا۔ او اچھے والی گل بھائی کوئی نہیں ہے، تسی انصاف کرو چا، میں تہاڈے تے ہی سٹ دینا۔ اوئے چن، انہاں دوواں نوں لوکھ لے، ایہہ 2.5 لکھ روپے دے وچ ایس توں سنہری موقع تینوں کوئی نہیں لبھنا۔ ہن کی سوچن لگ پیا، فیصلہ کرنا، کوئی قلعہ تے نہیں فتح کرنا۔ سوچن میں کچھ نہیں لگ پیا واں، آ رہا مینوں کڑا وکھاوو۔ آ لے۔ کڑا سونے دا نہیں، ایہہ تے پتلی دا کڑا ہے۔ او بھائی، سونا ہی ہیگا، پتلی ایویں ہو گئی ہے۔ ایندا نا انج کر، 1.5 لکھ روپیہ میرے کول لے لو تے جاؤ۔ ہاں، اسی بے وقوف ہاں نا، ساڈے متھے چ لکھیا ہویا ہے۔ او بھائی، انے دا میں نہیں دینا۔ ایہہ 1.5 توں تے تہاڈے کول وی کوئی نہیں وکنا۔ چلو 2.5 لے لو، تسی جاؤ۔ 2.5؟ 2.5 لکھ۔ چلو، دل تاں نہیں مندا پیا، مجبوری ہے، 2.5 لکھ روپیہ مار۔ چنگا، میں چلیا جی۔ ٹھیک ہے۔ پیسے پورے دے گیا ای۔ لے جا، سناریاں نوں ویچ تے لتر کھا۔ آ جا، واہ بھائی واہ۔ باجی جٹی، جگا کدے گیا؟ اوہ تے صبح دا نکلیا ہویا ہے، ہالے تک تے آیا کوئی نہیں، کوئی خیر ہے؟ اوہنوں میرا پیو سددا پیا ہے۔ شانی، تیرا پیو تے سددا پیا ہے، مگر تیرا پیو جگے نوں آکھنا کی چاہندا ہے، اوہ مینوں دس کہ اوہنوں کم کی ہے اوہدے نال؟ باجی، ایسے گل توں میں آودے پیو کول دو لتر جھل تے آیا کھڑا۔ میں ایہو پچھیا جگے نوں آکھو کی ہے، اوہنے میرے جاندے کیتے نیں دو لتر۔ پتر، ایہدے چ وی فیر تیرا کوئی قصور نہیں ہیگا۔ اچھا، چلو جگا آندا ہے نا، تے میں اوہنوں آکھنی آں کہ شانی دا پیو سددا پیا تینوں۔ ٹھیک ہے باجی، میں فیر جانا۔ اوہو پتر، 1 منٹ رک جا، گرمی بہت زیادہ ہیگی ہے، تے میں تینوں کاہلا نہ، ٹھنڈا پانی پیا کے تے فیر بھیجنی آں۔ نہیں باجی، میں جانا، اگے مینوں دو لتر پین، ہور پیو مارسی مینوں، میں جانا۔ اچھا۔ نی میں مراں، چباڑ کتھوں سجائی پھرنا تے اک تنیر کتھوں پوا کے آیا ایں؟ تینوں میں کی دساں چٹکی، توں صحیح آہنی اے، لالچ بری بلا ہوندی اے۔ لالچ بری بلا ہوندی اے۔ ہویا کی اے؟ اوئے ہونا کی اے؟ او مینوں اتھے سڑک تے دو ڈگاں جیہیاں ٹکر گئیاں۔ پیسے لے کے میں 2.5 لکھ واپس آوندا پیا۔ اوہناں مینوں پتلی دے کنگن جیہے چ پھڑایا۔ 2.5 لکھ میرے کول لیندے راہ پے نیں۔ ہاں، وے توں بے وقوف اے، 2.5 لکھ وچ پتلی دا کنگن کون لیندا؟ تے نالے مینوں ایہہ دس بئی اکھ کیویں سجائی اے؟ ایہہ ایویں ہویا اے، اوہیو کنگن لا کے میں گیا سنارے کول۔ اوہنے ایڈی کو ساری وٹی تھلوں کڈھی اے، اوہدے اتے رگڑیا سوں۔ اوہ صبح مینوں نہیں پتہ لگیا، میرے کناں شکاٹے نکلے نیں۔ اک ایڈی ایڈی داڑھی والا مولوی جیہا ہی آ، اوہنے سدھا گھسن جاندا کیتا اکھ دے اتے۔ ایہہ شکر اے میرا انا بچ گیا، ایہہ نہیں پاٹیا۔ اوئے ہوئے، ہوئی تے تیرے نال ماڑی تے اپنا 2.5 لکھ وی ڈب گیا۔ 2.5 لکھ میں ایویں نہیں جاون دیندا۔ اوہ میں چودھری کول فیصلہ رکھایا، اوہناں دوواں منڈیاں نوں میں جاننا، اوہناں نوں پھڑا کے جنی دیر نہ میں ہٹیا، مینوں سکون کوئی نہیں آنا۔ تینوں میں آکھدی آں نا کہ لالچ بری بلا ہوندی اے۔ ہن ایتھے بہہ، میں تیری اکھ تے ٹکور کراں۔ ٹکوراں توں چھڈ، پہلے میں 2.5 لکھ روپیہ کڈھان دے۔ چلو بھئی اللہ خیر کرے، جے نصیباں چ ہے تے لبھ جان گے۔ ہر ٹائم اس انسان دی لالچ نہیں جاندی اے۔ بیٹا، میں تاں چوڑیاں پوا لئیاں نیں، مینوں تاں بڑیاں پسند آئیاں نیں، لیکن جیہڑیاں تیریاں پسند ہن، اوہ توں پوا لے۔ اماں، کیہڑیاں پواواں؟ مینوں تے پسند ہی کوئی نہیں آندیاں پئیاں۔ اوہو، اینا ٹوکرا بھریا پیا، تینوں پسند ہی نہیں آندیاں پئیاں۔ چل آ پا دے مینوں۔ باجی، چوڑیاں تے پاؤندی پئی ایں، پر انہاں the rate کی اے؟ میری دھی، جیہڑی تیری ماں نے چوڑیاں پائیاں نیں، ریٹ اوہی تینوں پاونیاں نیں۔ چلو ٹھیک اے، مڑ پا دے۔ ٹھیک اے بھئی۔ تنگ اے، کنیاں چوڑیاں پواندی پئی، بھاویں ہتھ چ وج جاون۔ ہاں اماں، تنگ ہیگیاں نیں۔ میں تہاڈے دوواں دی گل لئی اے سن۔ کیوں بھائی، تساں کی سمجھیا کہ چودھری کوکی چبل آ، ستاں پنڈاں دی پگ ایویں نہیں رکھی ہوئی اے۔ ایہہ بندے کو بندے پہچان دی اے۔ تے مینوں پتہ تسی دوویں ٹھگو نیں۔ توں دس آ لالچیا، ہیں؟ اج بیٹھا نیں ایتھے لالچ کر تے، ذلیل ہویا بیٹھا ایں۔ مینوں سارا پتہ اے تہاڈا۔ میرا ہن جیہڑا فیصلہ اے، اوہ تہانوں پوسی مننا۔ جے نہیں مننا، تے فیر تھانے جاسو۔ آ ویکھ لے، تھانے نہ گھلیں۔ توں جو وی فیصلہ کریں، سانوں دوواں نوں قبول اے۔ پکا اوہدے کول پچھ لو۔ تینوں وی قبول اے؟ قبول اے جی مینوں۔ اے لالچ کر کر تے ہن مینوں وی قبول اے جی۔ اوئے پیسے کڈھ۔ کڈھ اوئے۔ ٹھگی دے پیسے کڈھ۔ تیرے کول، تیریاں سدا جیباں ویہلیاں ہوندیاں۔ اینوں جیباں چیک کر، کوئی ہور تاں نہیں ہے کہ؟ نہیں جی نہیں، آ سرکار ہیگے۔ سارے کڈھو۔ دوائی دی آ 5000۔ ہاں، میں اگ لانا۔ چل تو بعد میں اگ لانا ہوں۔ اگے آ جا نا توں، کدھر تیلی جنا سڑ جاسی۔ ایہہ 2.5 لکھ ہی آ جی۔ کوئی گل نہیں، جنا وی ہا، تھوڑے گھنے جو وی ہن فیصلے چ ہن۔ ٹھیک اے نا؟ تے ہن ایں کرو، ایتھوں چپ کر کے ایتھوں چتر ہو جاؤ، نظر نہ آوے، دفع ہو جاؤ۔ او کیوں جی؟ چودھری صاحب، تہانوں فیصلہ تاں ویسے کرنا چاہیدا نہیں۔ اوئے فیصلہ ہی کیتا اے، اوہ تہاڈے تناں دی ماواں نوں طلاقاں دتیاں۔ چودھری صاحب صحیح کہندے پئے۔ صحیح آہندا پیا چودھری صاحب۔ او کیوں کوڑ تمیا؟ او تیری ماں نے طلاق ایسے چودھری دتی اے؟ چپ اے۔ او لالچیا تے ٹھگو، تہانوں سزا ایہی اے کہ تسی ایتھوں خالی جیباں اپنے گھر دفع ہو جاؤ۔ جے نہ جاسو تے میں 15 تے کال کر دیساں۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارے چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔